کتنا بلند مقام ہے پایا صدیق نے، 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 بستر نبی دے کول لگایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، پہلے اعلان کیا حاضر میرے حضور، پہلے اعلان کیا حاضر میرے حضور، سوچا نہیں نہ آزمایا صدیق نے، سوچا نہیں نہ آزمایا صدیق نے، سوچا نہیں نہ آزمایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کالے دے ڈنگ چھلے دریا ایڑی نفیس تے، کالے دے ڈنگ چھلے دریا ایڑی نفیس تے، کالے دے ڈنگ جھلے دریا ایڑی نفیس تے، لیکن حبیب نو نہ جگایا صدیق نے، لیکن حبیب نو نہ جگایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے کول لگایا صدیق نے۔